بکر ابو بکر ابو بکر ابو بکر صدیق اکبر صدیق اکبر صدیق اکبر صدیق اکبر صدیق اکبر دے رتبے کو خدا اتنا ودایا ہے، صدیق اکبر دے رتبے کو خدا اتنا ودایا ہے، صدیق اکبر کو خود مدنی مصلی تے کھڑایا ہے، صدیق اکبر دے رتبے کو ای دنیا دا ہر غیرت مند انسان صدیق دے حق وچ ہے، سد پوسی پڑھ کے دیکھ تسئی قرآن صدیق دے حق وچ ہے، جویں شامی سارے نبیاں دا سلطان صدیق دے حق وچ ہے، اوے خالق ساری خلقت دا رحمان صدیق دے حق وچ ہے، میرا دعوے قیامت تائیں ایویں کوئی بھی نہیں پا سکدا، میرا دعوے قیامت تائیں ایویں کوئی بھی نہیں پا سکدا، جویں جگتے وفاواں دا صلہ صدیق پایا ہے، صدیق اکبر دے رتبے کو خدا اتنا ودایا ہے، صدیق اکبر دے رتبے کو صدیق اکبر صدیق اکبر صدیق اکبر صدیق اکبر کرے جے تے ناز نبی سونا اکلوک بلند صدیق آدھن، جیڑا ہر ایک مومن مسلم کو ہے ڈھیر پسند صدیق آدھن، جیڑا شامی ویری سپاں دے کرے رستے بند صدیق آدھن، جند سر تے تاج صداقت دے او کو غیرت مند صدیق آدھن، اے اوکھاں وچ اے سوکھاں وچ اے ہر جانال ریا ہے، اے اوکھاں وچ اے سوکھاں وچ اے ہر جانال ریا ہے، جویں یاری دا حق بن دے ای حق اوویں نبھایا ہے، صدیق اکبر ابو بکر ابو بکر ابو بکایا ہے، صدیق اکبر دے رتبے کو جیڑا نسل در نسل صحابی اے اوندی جد امجد نہ پوچھی کر، جندے 8 دروازے تانگ چ ہن اوندی کوئی سرحد نہ پوچھی کر، میں شامی نیک صلاح دینداں مت تھی وے رد نہ پوچھی کر، جیڑا اج بھی نال مزار چ ہے اوندی قرب دی حد نہ پوچھی کر، جو اتنا خوش تھی اے مدنی صدیق اکبر دی قربت تے، جو اتنا خوش تھی اے مدنی صدیق اکبر دی قربت تے، قیامت تائیں صدیق اکبر کو قدمے وچ سمایا ہے، صدیق اکبر دے رتبے کو خدا اتنا ودایا ہے، صدیق اکبر دے رتبے کو صدیق اکبر صدیق اکبر صدیق اکبر صدیق اکبر اے رب دے طرف دان تھیا ایک خاص انعام ہے سنیا دا، اے نہ کوئی ہر جا نہیں ملنا، اے صرف نہ ہے سنیا دا، دس دے وہ گال زمانے کو جو اے سرعام ہے سنیا دا، اے کافر کیتے نہیں آیا صدیق امام ہے سنیا دا، صدیق اکبر دے سجن کو خدا آدھے سجن اپنا، صدیق اکبر دے سجن کو خدا آدھے سجن اپنا، صدیق
صدیق اکبر دے دشمن کو خدا جھا جھا روایا ہے صدیق اکبر دے رتبے کو خدا اتنا ودایا ہے صدیق اکبر دے رتبے کو جے عشق علی نہیں سینے وچ وجدان ادھورا رہوے سی عثمان کو شامی انج کر کے قرآن ادھورا رہے ویسی فاروق نہ ہویا دل دے وچ میزان ادھورا رہے ویسی جے سائیں صدیق تے شک کی تو ایمان ادھورا رہے ویسی صدیق اکبر تو پڑھوا کے جنازہ پاک زہرا دا صدیق اکبر تو پڑھوا کے جنازہ پاک زہرا دا علی سائیں منکراں دے گھر صفے ماتم بچھایا ہے صدیق اکبر ابو بکایا ہے صدیق اکبر دے رتبے کو انہاں کو شام دھرتی تے خدا عزتاں عطا کیتن انہاں کو شام دھرتی تے خدا عزتاں عطا کیتن صدیق اکبر دی عظمت دا جنا جھنڈا اٹھایا ہے صدیق اکبر دے رتبے